بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دے سادہ پیغام، آج دی ساری گفتگو، آج دے سادہ موضوع، آج دے سادہ ٹاپک روز جمعہ دے بارے ہے۔ جمعہ دری بڑی فضیلت والے، بڑا انعام والے، بڑا برکت والے۔ جی میں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن، اے ازہر من الشمس، روز روشن دکھا رہے تو جمعہ افضل ترین ہے اور انعامات دنی ہے۔ اللہ رب العزت نے اپنے نادار لوگاں واسطے، اپنے فقیر لوگاں واسطے اس جمعے کو حج قرار فرمائے، اور تمام صاحب ایمان واسطے اللہ رب العزت نے ایک عید دنی قرار فرمائے۔ اس وقت امام محمد باقر علیہ السلام ارشاد فرمیندن، مومنین مسلمین غور طلبات ہے کہ اللہ رب العزت جمعے دے دی خاص طور تے اپنے مقرب فرشتیاں کو مساجد دے دروازے تے نازل کریں دے۔ انہاں دے ہتھیں چاندی دیاں تختیاں ہونیاں، سونے دے قلم ہونن، او اے چاندی دیاں تختیاں گن کے رہیں، سونے دے قلم لے کے رہیں، او مساجد جتا جمعہ ہوندہ ہے انہاں دروازیاں تے نازل ہونن۔ انہاں دے دروازے، مسجد دے دروازے تے آ کے رہی نورانی کرسیاں بچھا کے رہی، مسجد دے دروازے کو ملائکہ اپنا دفتر بنا دینن، ہر آمن والے مومنین دا انتظار کرینن۔ او بالترتیب جس انداز نال آنن، مثال جڑا پہلے ہے پہلے، جڑا آخیر تے آخیر، جڑا درمیان ہے جڑا درمیان تے، بالترتیب انہاں چاندی دیاں تختیاں تے سونے دے قلم نال اور نورانی کرسیاں تے بہ کے رہیں، اور لکھ دین کیرا مومن خوش نصیب ہے جڑا پہلے ہے۔ اور غور طلبات ہے، اے ہیک مومن دا قدم جڑا مسجد کی طرف ود رہی ہے جمعے دنی، معصومین علیہم السلام ارشاد فرمین اللہ رب العزت انہاں دا ایک قدم جہنم دے کول چھٹکارے دا سبب قرار لیندے، ایک قدم جہنم کول بچن دا ذریعہ بندے۔ مومنین دیکھ کے مولا نے یہی نال ارشاد فرمایا، اے جڑے اللہ دے ملائکے ہیں، اے اس وقت تک بیٹھے رہنن، اے دفتر بڑھائی رہنن مسجد دے دروازے کو، جب تک جمعے دی جماعت کرنا والا امام پیش نماز اون مسجد کو چھوڑ نہیں دینا، اون دروازے تو جوں ہی او امام باہر نکل دے، اے ملائکہ مسجد دے دروازے کو اپنا دفتر ختم کر کے رہیں، اپنی فیلاں او چاندی دیاں تختیاں چاہ کے رہیں، سونے دے قلم چاہ کے رہیں، او نورانی کرسیاں جنہیں بچھی ہوئے ہوندیاں، او تمام چیزاں کو سمیٹ کے رہیں، اے اللہ دی بارگاہ دے بھی چلے ویندن۔ تا سارے کو چاہیے دے جمعہ داری اتنی فضیلت آلے افضل ترین دی ہیں، اللہ دے ملائک سارے انتظاری چھوڑنے، تا مومنین ایسا کو چاہیے دے کہ سب تو پہلے آمن دی کوشش کروں، اور سب تو پہلے اون چاندی دیاں تختیاں تے سونے دے کلمہ دے نال، اور جڑے ملائکہ نورانی کرسیاں تے بیٹھن، تاکہ اون دفتر دے بھی ساری حاضری ہو ونجے، اے حاضری اللہ دی بارگاہ دے بھی ساری پہنچ ویسی، جڑے معاشر دی گرمی، شدت، حدت اور اندھو ناکیاں کول سا کو محفوظ رکھ سی، اور اندہ انعام اللہ دنیا تے عطا فرمیسی اور آخرتی جی عطا فرمیسی۔ والحمدللہ رب العالمین۔